دیکھ ڈرون نو دیکھ صحیح ہے اتھے بالکل ٹھیک ہی جان دیا بالکل ٹھیک ہی جان دیا چل او گیا او بادل تو پٹیاں والا گیا اوئے ہوئے ہوئے بھائی این ہو جاؤ بھائی این ہو جاؤ پاس گیا مقابلہ چلو گیا نہیں نہیں فگرے ٹوبا چوتھے نمبر تے آ چوتھے نمبر تے آ او گڈی پرلی کیڑی آ او جت گیا ریڑا پا کے دو تین ریڑے پا کے ہاں گڈیاں پہلے تے او ہیرا دوجے تے او ساوے ساوے جے آ تے چوتھے تے ننگے آ
ਡਰੋਨ ਠੀਕ ਹੈ ਕਾਹੀ ਲੱਗਦਾ ਹੈ।